محمد دے چاچے تے بابے تے تائے محمد دے چاچے بابے تے تائے محمد جے 7 دن دے ہوئے تے آئے اللہ اکبر اللہ آئے دعوت تے بیٹھے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا دادے جے سنیا اندر صدایا میں اس لڑکے دا نام محمد پکایا محمد جے سنیا پیکے پکارے محمد جے سنیا پیکے پکارے محمد دے دادے نو کہندے نے سارے نام محمد انوکھا جے آئے نام محمد صلی اللہ علیہ وسلم نام محمد انوکھا جے آئے ساڈیت نزدیک اوکھا جے آئے اللہ اکبر اللہ دادے جے سنیا اندر صدایا محمد نو گودی اٹھا کے لے آیا دادے جے سنیا اندر صدایا محمد نو گودی اٹھا کے لے آیا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ او بادشاہ وہ زری نظر تو چکو میرے سونے پتر دا مکھڑا تے تکو اللہ اکبر اللہ جدو حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی چپ کر گے سارے صلی اللہ علیہ وسلم جدو نبی پاک دا چہرہ ویکھیا تو گل کرن دی جرت ہی نہ رہی سمو بھی اسمی او سونیو میرے نام دے ہوتے نام رکھیا کرو میرے نام دے نام رکھیا کرو میری کنیت نہیں رکھنی لیکن میرے نام دے ہوتے نام رکھ لیا کرو نبی پاک دی کنیت کی سی ماشاءاللہ میرے پیغمبر دی کنیت فرمایا میرے نبی دی کنیت نہیں رکھنی میرے نبی دے نام دے ہوتے نام رکھیا کرو اللہ اکبر اللہ اللہ دے نبی دے نام دے ہوتے نام رکھیا کرو ہونا کیے اللہ پاک برکت پا دے گا اللہ اکبر اللہ میرے نبی دے کنے صحابہ دے بچیاں دا نام محمد ہے میرے صلی اللہ علیہ وسلم ہے میرے پیغمبر دے کنے یاران دا نام محمد ہے حضرت علی رضی اللہ تعالیٰ دا بیٹا ہے محمد بن حنفیہ اللہ اکبر اللہ نام رکھیا محمد بن حنفیہ میرے نبی دے نام دے ہوتے نام رکھیا کرو اللہ اکبر اللہ عبد الرحمن کڈا سونا نام ہے عبداللہ محمد کڈا سونا نام ہے عبداللہ کڈا سونا نام ہے سونے تو سونا نام رکھو اللہ اکبر اللہ حضرات دی وقار اگے چلیے اللہ پاک نے صحابہ تو بعد اللہ اکبر اللہ تابعین دا دور آیا پھر تبع تابعین دا دور آیا پھر امام